جوانو ماں باپ فوت ہو جاندے نے اسی قبر تے جا کے پھیرا بھی نہیں مارنے آئے قبراں ڈگیاں رہ گئیاں کوئی بناون والا نہ آیا قبراں ڈٹھیاں رہ گئیاں کوئی اسارا نالا نہ آیا او جدوں جناب بارشاں دا سیزن ہوندا مسیتے اعلان ہوندا رشتہ داراں دیاں قبراں ڈگیاں پیاں نے اپنے اپنے ورثاء دیاں جا کے قبراں سنبھالو انہیں جو کئی قبراں ایسیاں ہوندیاں نے جنہاں نو مڑ بھی کوئی جا کے تعمیر کردا نہیں ہے حالانکہ اولاد جوان ہے اولاد بھی موجود ہے اندیاں بیٹیاں بھی موجود نے اندے بیٹے بھی موجود نے اندیاں دھیاں بھی موجود نے انہاں دے پوتر بھی موجود نے لیکن والدین دیاں جا کے قبراں نہیں اسار دے انہاں دے پیسیاں دے بڑے مکان جران دے پہنے لیکن قبراں نو جا کے اسار دے نہیں نے انہاں دیاں زمینہ گڑ دے پہنے لیکن قبراں دے جا کے پھرا مار دے نہیں نے انہاں دے پلازے تے دکھانا چلا رہے نے لیکن قبراں دے جا کے پھرا مار دے نہیں نے او بے وفا اولاد میرے نبی جدو ماں دی قبر تے گئے آن تے زارو قطار روئی جا رہے آن اگر والدین زندہ ہوندے نا میرے نبی دے تے کدی بھی نبی نے دکھ دینا سی نہیں